موضوع ہے غلامی رسول کا حق۔ اے لفظ اس معاشرے دے اندر اس دور دے اندر عام بولیا جاتا ہے۔ غلامی رسول میں موت بھی قبول ہے، ہو نہ عشق مصطفیٰ تو زندگی فضول ہے۔ اپاں اج اس جملے دے اتے تھوڑا جہا غور و فکر کرنا ہے بھی آیا جو اے ساڈا دعوی ہے، ہر دعوے دی کوئی دلیل ہوندی ہے۔ آیا اس دعوے دی ساڈے اندر کوئی دلیل بھی موجود ہے یا نہیں، یا ساڈا اے صرف دعویٰ ہی ہے۔ اس دعوے دی اگر کوئی دلیل مل جائے اپنے اندر جھانکیاں، پھر تو سبحان اللہ، پھر لکھاں مبارکہ نے انہوں جس دے اندر غلامی رسول دے دعوے دی دلیل موجود ہے۔ ہاں جے اس دی کوئی دلیل نہیں ملتی، پھر بندے نو اس مالک حقیقی دی بارگاہ دے اندر پھر توبہ و استغفار کر کے اس مالک حقیقی دی بارگاہ دے اندر جھک کے سجدہ ریز ہو کے پھر اس تو ہدایت طلب کرے۔ الحمدللہ ناچیز دی ہر گل دعوے تو بغیر نہیں ہوندی، دلیل تو بغیر۔ جو دعویٰ کرید ہے اس دی دلیل موجود ہوگی، قرآن اور حدیث فقہ اصول دے مطابق۔ اج دا اے ساڈا دعویٰ غلامی رسول دا، آپ اج اس دے حقوق سننے نے کہ اس دعوے دے حق کی نے۔ سابقہ دور دے اندر زمانہ جاہلیت دے اندر لوگ حقیقت تو نا آشنا سن، اور او اپنے بچیاں نو فروخت کردے سن، بیچ دے سن۔ جس طرح اج مال ڈنگر دیا منڈیاں لگ دیاں، پہلے اس طرح بندیاں دیا منڈیاں لگ دیاں ہوندیاں سن۔ بندیاں نو فروخت کیتا جاندا سی، ویچیا جاندا سی۔ کفار جب کہ اپنے بچیاں نو بیچ دے سن۔ اور کچھ لوگ ہدایت والا اجالا نہ ہون دے پیش نظر وہ بھی بچیاں نو بیچ دے سن۔ اور اس دور دے اندر
لوگاں نو اپنا غلام بنان دے دو طریقے سن۔ پہلا طریقہ جو فروخت ہون واسطے آندا سی منڈی دے اندر، جو اس دی قیمت ادا کردا سی، جو اس نو خرید لیندا سی، او اس دا آقا بن جاندا سی، تے جنوں خریدیا جاندا سی او اس دا غلام بن جاندا سی۔ اور دوسرا طریقہ سی جنگاں ہونیاں، اور جنگاں دے اندر جو گروہ دوسرے گروہ دے اتے غالب آ جاندا سی تے جنوں شکست ہو جاندی سی، او جنہاں نو شکست ہوندی سی او پھر انہاں دے غلام بن جاندے سن۔ او پھر انہاں نو قید کر کے قیدی بنا کے تے او پھر اپنے علاقے چ لے آندے سن تے پھر انہاں نو منڈی دے اندر بیچ دے سن۔ اے دو طریقے سن اس وقت غلام بنان دے۔ لوگاں نو اپنا غلام بنان دے اے دو طریقے سن۔ اور ایک گل یاد رکھو، پھر جڑا غلام بندا سی اس غلام دیاں تین چیزاں اس دے آقا دے اختیار اندر ہوندیاں سن۔ یعنی جو اس دا مالک ہوندا سی، جو اس نو خرید کر کے لے جاندا سی، اس غلام دیاں تین چیزاں اس دے آقا دے سپرد ہوندیاں سن۔ او دا ہی مالک نہیں ہوندا سی، او دیاں تین چیزاں دا بھی مالک ہوندا سی۔ اور جڑا غلام اپنیاں تین چیزاں اپنے آقا دے سپرد نہیں سی کردا، آقا دی ملکیت اندر نہیں سی دیندا، او اپنی رائے قائم کردا سی، تو اس غلام نو سرکش غلام آکھیا جاندا سی۔ اور اس غلام دی اس دور دے اندر کوئی قدر و قیمت نہیں سی ہوندی۔ لوگ آندے سن اے سرکش غلام ہے۔ وہ تین چیزاں کیڑیاں سن؟ جنہاں دا مالک انہاں دا آقا ہوندا سی، او دے اختیار اندر ہوندیاں سن۔ پہلے نمبر تے اس دی جان غلام دی، دوسرے نمبر تے اس دی اولاد جڑی دور غلامی دے اندر اس دی اولاد پیدا ہوئے گی، اور تیسرے نمبر تے اس دا مال، جان، اولاد تے مال، اے تین چیزاں۔ وہ جدو غلام بندا سی تو اے تینے چیزاں نے جیڑیاں او اس دے آقا دے اختیار اندر ہوندیاں سن۔ انہاں دا مالک او غلام نہیں سی ہوندا، او دا آقا ہوندا سی۔ او جس طرح چاہے اس دا آقا او انہاں نو استعمال کرے، او دی اولاد نو چاہے بیچے یا اپنے کول رکھے۔ اور اے تاریخ دیاں کتاباں دے اندر ایک دو مقام دے نہیں، سینکڑے جگہ دے اٹھے اس چیز دیاں دلیلاں مل دیاں نے کہ جو غلام بن دے سن، پھر او غلام در غلام پھر انہاں دیاں نسلاں بھی غلامی کر دیاں سن۔ حضرت سلیمان فارسی رضی اللہ تعالی عنہ سرکار بھی بکدے رہے، منڈیاں دے اندر بکے، انہاں نے بھی غلامیاں کیتیاں پادریاں دیاں۔
بڑیاں غلامیاں کرن تو بعد آخرکار انہاں نوں حق ملیا سی۔ تو جیڑا غلام اپنیاں اے تینے چیزاں اپنے آقا دے حوالے نہیں سی کردا، اپنے آقا دے سپرد نہیں سی کردا، او سرکش غلام ٹھہریا جاندا سی اور اس دی منڈی دے اندر کوئی قدر و قیمت نہیں سی ہوندی۔ اور اس دی قیمت پہ جاندی سی جیڑا غلام اپنا سب کچھ اپنے آقا دے سپرد کر دیندا سی، اس دا بڑا مول لگدا سی، آندے سن اے بڑا فرما بردار غلام ہے۔ سمجھ آ رہی میری گل؟ اور پھر او جڑا غلام نہیں سی نہ کردا اپنی چیزاں آقا دے سپرد، اس نو پھر قید کیتا جاندا سی، اس نو سزاواں دتیاں جاندیاں سی۔ او اگر من جاندا سی اپنیاں تینے چیزاں اپنے آقا دے سپرد کر دیندا سی تے صحیح، نہیں تے اس نو قتل کر دتا جاندا۔ اسی طرح اگر آپاں اس چیز نو ملحوظ خاطر رکھیے کہ اس دور دے اندر انسان دی قدر و قیمت ہی کی سی، جڑے مالدار بہتے ہوندے سن انہاں دے سارا کچھ اختیار اندر ہوندا سی تے او جس طرح چاہندے سن او اوویں کردے سن، تے ہمیشہ اے دستور چلیا آ رہا ہے کہ ہمیشہ مالدار اور جابر ظالم لوگاں دی چکی دا جڑا دانا بنیا ہے وہ غریب ہی بنیا ہے۔ سلطان محمود غزنوی ایک اسلام دا بہت بڑا بادشاہ ہویا ہے، اس دا ایک وزیر سی ایاز، غلام سی۔ اے ایاز تھوڑے دنہ دے اندر اپنے مالک دا اپنے آقا دا اتنا زیادہ منظور نظر ہویا ہے کہ سلطان محمود غزنوی اس دے نال بے انتہا محبت کردا سی تے دوسرے وزیراں نالوں زیادہ اس دے نال یعنی کہ کھلا ماحول رکھدا سی۔ ایاز ایک سید زادہ سی، تو جدوں تانوں پتہ ہے کہ ایک مالدار بندے دے نال یا بادشاہ دے نال ایک غریب دی ایک ماٹھے بندے دی اگر دعا سلام ہوئے، تعلق واسطہ ہوئے، اٹھن بیٹھن گہرا ہوئے تے پھر جڑے دوسرے لوگ ہوندے نے نا پھر وہ حسد کرن لگ پیندے نے، ہور تے انہاں دے پلے کوئی شے نہیں نہ ہوندی تے پھر وہ حسد کردے نے بھئی اے اتنا منظور نظر کیوں بنیا ہے۔ جدوں دوسرے وزیر ایاز نو ویکھدے سن تے حسد کرن لگ پئے بھی اے اتنا منظور نظر ہو گیا، سلطان اے دے نال اتنا محبت کردا ہے، ساڈے کام بھی اے دے نال کردا ہے، مشاورت کرنی ہوئے تے او بھی ایسے دے نال کردا ہے، کوئی گل بات کرنی ہوئے تے ایاز دے نال کردا ہے، جبکہ اساں نسل در نسل اساں اس خاندان دی غلامی کردے آنے ہاں، حالے تیکر اساں دے اتنے منظور نظر نہیں بنے تے ایاز تھوڑے دنوں دے اندر اتنا اس دا پسندیدہ بن گیا کہ ایاز دے نال اتنی محبت کردا ہے بادشاہ۔ انہاں نے پلان کیتا، انہاں وزیراں نے نا آپس وچ بے کوئی پلان کریے کر کے نا تے اس ایاز نو بادشاہ تو دور کریے۔